یا نفرت دا جرنیل سدا یا مینوں پیار ملا دے، یا ہٹ آ بے تکیائیاں دی یا اندروں مار انا دے، یا ٹنگ ازمائش دے سانگ اتے یا مینوں دل وچ چا دے، یا ڈھول بہا چا پلکاں تے یا شاد نوں موت سزا دے۔ ہر پاسے کوڑ تے دھوکے بازی، سنسار توں دل چل گیا اے۔ ملے ہر اک چیز ملاوٹ آلی، بازار توں دل چل گیا اے۔ اتھے ہک دا ہو کے کوئی نہیں مردا، تائیں پیار توں دل چل گیا اے۔ سچی پچھیں تاں قاسم جعفری، ہن ہر یار توں دل چل گیا اے۔ جدوں توں بندہ توڑ نبھاون دی سو بنھ گیوں پہلی دھمی۔ وت میں محمود کوئی پاگل آں، رکھاں تیں تے آس نکمی۔ توں راٹھ ہوسیں اپنی جوہ دے وچ، میں وی کوئی نہ تیرا کمی۔ کوئی بشر دی منت کدی نہ کرساں، بھاویں ڈھہہ گئی سنگت دی تھمی۔ اسی سجنا چرسی ہو گئے آں، کدی مکن نہیں دتی دوائی۔ جیہڑا آکھے پین the شوق رکھنا، اونوں بہا کے کول پیائی۔ اسی پینے آں سجنا خشک کردے، بھیڑی شے نہیں کدی منگائی۔ رکھ کے کولے محمود اپنے دل اتے، تہاڈے پیار دی چلم دکھائی۔ سناور صاحب کے ہتھ ساڈے نال ملا تاں سہی، تیری جائز ناجائز منیسی۔ ساڈی سنگت دی ہر بندہ گل کرسی، تین اپن کوک سنیسی۔ گلاں ہوسن تیریاں ہر پاسے، تیرا خاص دھیان رکھیسی۔ دکھ رڑک کے تیرے عاطف شاہ، دودھ سمجھ کے بیلیاں پیسی۔ توں ای گدڑ نوں شیر بنا چھڑیا، انصاف خدائی نہیں کیتا۔ گلہ او تاں دس میری کنڈ مگروں، جیہڑا توں ہرجائی نہیں کیتا۔ انجے جنی کھنی بھج کے سر چڑھ جائے، کم انج دا کائی نہیں کیتا۔ بھڑے ہاں تاں ساویاں شاد وگائیاں، کدی فیر ہوائی نہیں کیتا۔ وادھو گلاں میں کرن دا عادی نہیں، کیتی گل تے پہرا دینا۔ چنگے ماڑے سجن نوں دکھ سکھ اچ میں سجن سہارا دینا۔ سنگتاں دی ڈبدی کشتی نوں میں پہل کنارا دینا۔ جیہڑا منہ تے بالی ہک کردا اے، اونوں پیر تے 11 دینا۔ وادھو گلاں میں کرن دا عادی نہیں، کیتی گل تے پہرا دینا۔ چنگے ماڑے سجن نوں دکھ سکھ اچ میں سجن سہارا دینا۔ سنگتاں دی ڈبدی کشتی نوں میں پہل کنارا دینا۔ جیہڑا منہ تے بالی ہک کردا اے، اونوں پیر تے 11 دینا۔ کئیاں بھلیاں نوں ہے منزل لبھ گئی، ساڈی یار نگاہیں اچ رہ کے۔ کئی وقت دے حاکم بن گئے ہن انہاں کچیاں جائی اچ رہ کے۔ کئیاں سکھ لئے گر وریامیاں دے خوددار دی باہیں اچ رہ کے۔ کئی ٹھاکر جابر جبرو بن گئے ساڈی شاد پناہیں اچ رہ کے۔